آکھے حلیمہ ہویا کمالے آکھے حلیمہ ہویا کمالے جدا ملے کوئی نہیں او ملے لالے جدا ملے کوئی نہیں او ملے لالے جیڑا سب تو سونے انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں حسدات ہوندے شجری سویرے حسدات ہوندے شجری سویرے اوتھے رحمتاں دا ڈیرا جتھے رکھے دا پیرے اوتھے رحمتاں دا ڈیرا جتھے رکھے دا پیرے جیڑا سب تو سونے انہوں لے کے آئیاں انہوں لے کے آئیاں برادران گرامی قدر جنہ دنہ دے اندر میرے آقا سیدہ حلیمہ دے گھر وچ گئے نے سیدہ حلیمہ دے اپنے بچے بھی موجود نے حضرت سیدہ حلیمہ دی اپنی سکی اولاد بھی موجود ہے اے ہر بندہ جان دے کوئی پرایا بھامے جتنا مرضی پیارا کیوں نہ ہوئے اپنی اولاد دی جگہ تے کوئی نہیں ہوندہ اپنی اولاد سب تو زیادہ پیاری ہوندی ہے لیکن خدا دی قسم سیدہ حلیمہ دے گھر دے اندر میرے آقا دے جتنے بھی سال گزرے نے ویکھ لو سیدہ حلیمہ نے محمد عربی تو اپنی اولاد وار دیتی ہے حضور دا اتنا احترام کیتا ہے میرے آقا دا اتنا پروٹوکول رکھے آئے شاعر اس واسطے کہندا ہے حضرت سیدہ حلیمہ کہنیاں نے اس وچ تے سکیاں وچ ونڈ نہیں کیتی اس وچ تے سکیاں وچ ونڈ نہیں کیتی اینو سون لگیا میں کدی کنڈ نہیں کیتی اینو سون لگیا کدی کنڈ نہیں کیتی او جدا چن کھڈونے اونوں لے کے آئیاں اونوں لے کے آئیاں برادران گرامی قدر ہن ساریاں دائیاں کٹھیاں نے جڑیاں مکے وچوں بڑیاں بڑیاں سرداراں دے بیٹے لے کے آئیاں نے بڑے بڑے مال و دولت والے لے کے آئیاں نے او انہاں نوں پالدیاں پئیاں نے پر اللہ دا یار حلیمہ نوں پالدا جا رہا ہے حضرت حلیمہ دیاں سکیاں کھجوراں اگ گئیاں نے آپ دے ویڑے وچ بہار آ گئی ہے بیمار بکریاں تے ڈاچیاں انہاں نوں اللہ کریم نے نمی صحت تے زندگی تے تازگی عطا فرما دیتی ہے حضرت سیدہ حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جس وقت اپنے گھر دے بدلے حالات ویکھے نے تے اپنی انہاں ساریاں محلے داراں نوں کہنیاں نے پہلے حال کی سن ہن حال کی ہے پہلے حال کی سن ہن حال کی ہے تساں جان دیاں پہلے میرے بچے تواڈے گھراں وچوں منگ کے لے کے آندے نے محلے وچ جڑا غریب ہوے بچے بیچارے بھی منگ تنگ کے لے کے آندے نے پہلے حال کی سن ہن حال کی ہے میرے لال اگے تواڈے لال کی نے میرے لال اگے تواڈے بال کی نے جڑا سب تو سونے اونوں لے کے آئیاں اونوں لے کے آئیاں آکھے حلیمہ ہویا کمالے آکھے حلیمہ ہویا کمالے جدا ملے کوئی نہیں او ملے لالے جڑا سب تو سونے اونوں لے کے آئیاں اونوں لے کے آئی